دل دربارے مدینہ دے اندر لے جاوا میں ایک جھلکی دربارے مدینہ دی تینوں دکھانا چاہنا یا میرے آقا دی خدمت عالیہ دے اندر ایک غلام حاضر خدمت پہ آؤں حاضر ہو کے عرض کرتا یا رسول اللہ یا حبیب اللہ اللہ کریم نے حج کا حکم نازل کیتا ہے جنہاں نوں رب نے پیسے تے اسباب دیتے نے اوتے جاندے نے رب دے گھر کعبے دا حج پہ کرتے نے لیکن میں تے غریب نے مارا جے میرے کول پیسے کوئی نہیں میرے کول اسباب کوئی نہیں یا رسول اللہ دل تے میرا بھی بڑا کرتا ہے کہ میں بھی جا کے رب دے گھر کعبے دی زیارت کرا میں بھی صفا مروہ دی جا کے صحیح کرا میں بھی جا کے ملتزم نو چمٹ جاواں میں بھی جا کے کدے زمزم دا پانی پیاں میں بھی جا کے وقوف عرفات کرا یا رسول اللہ یا حبیب اللہ ذرا دسو تے پہلا میرے جا غریب واسطے کی حکم ہے اللہ دے پاک نبی علیہ السلام نے جدو غلام دی یہ گل سنی ہے میرے آقا لجپال علیہ السلام فرماندے نے سونیا سوال کرن والیا اللہ دے نبی فرماندے نے ایک سوال تو کیتا ہے ایک سوال میں کرنا وا سوال تیرا بھی بڑا سونا ہے تے سوال میرا بھی بڑا سونا ہے آدھے کملی والیا وقت ہاتھے مکھڑے والیا حکم فرماؤ کی پوچھنا ہے ارشاد ہوگے میرے آقا لجپال نے فرمایا کہ اچھا اے دس تیرے گھر دے اندر ماں بیٹھی ہے کہہ دو سبحان اللہ اور جنہ دے گھراں دے اندر ماواں بیٹھیاں ہو مرنا وہ بڑے ہی خوش قسمت ہوندے نے خوش نصیب ہوندے نے جنہاں نوں رب نے یہ دولت عطا کیتیاں نے جنہاں نوں رب نے یہ خزانے عطا کیتے نے اور ماں گھر دے اندر موجود ہے اللہ دیاں رحمتاں گھر دے اندر موجود نے ماں جدو گھرے اندر موجود ہے رحمتاں دے خزانے گھرے اندر موجود نے ماں جدو گھر اندر موجود ہے برکتاں گھر دے اندر موجود نے ماں جدو گھر دے اندر موجود ہے انوارات گھر دے اندر موجود نے روایات دے اندر آندا ہے میرے پیغمبر دیاں اکھاں دے وچوں آنسواں دے قطرے نمودار ہوئے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ اے کی گل غلام نے تے آ کے مسئلہ پوچھیا ہے اپنا اکھاں دے وچوں آنسو آ رہے نے اللہ دے پاک نبی فرماندے نے صحابہ میں کی دساں اے اپنے آپ نو غریب نہیں مانا پیا آکھدا ہے اے گھر دے اندر تے او دولت موجود نے جڑی دولت اج محمد دے گھر دے وچ بھی کوئی نہیں ایک دولت نے پتر دا چہرہ دے بھی نہیں ویکھیا ایک نے رج کے لوریاں بھی نہیں دتیاں مینوں او وقت پیا یاد آندا ہے پردیس مقدر والی یارو بات برابر ہوئی مینوں او ٹائم یاد آ گیا جب مائی آمنہ نے آخری باری اپنے پتر محمد نو سینے نال لا کے رج کے پیار کیتا میرا ہاتھ انہیں ایمن دے ہاتھ دے اندر پھڑایا تے نال ارشاد فرمایا او انہیں ایمن میرے پتر محمد نو کتی وان لگا دے طیبہ پہنچا دیں انہوں سردار عبدالمطلب دے حوالے کر دیں آخری ٹائم اما آمنہ نے پاک محمد نو اپنے سینے سے نال لایا اور لے پتری حوالے رب دے لمبی پئی جدائی اور نہیں آس ملن دی سانو اب روز قیامت پائی حجمہ دے
عبد المطلب نے کئی سوال ایسے ہوندے نے کہ جنہاں دا جواب زبان نہیں دیندی اکھاں دے نال جواب مل جاندا ہے سردار عبد المطلب کہندے نے کہ تسی گئے سو تے 300 آئے ہو تے 2 دسو میری بہو کتھے وے میری نو کتھے وے محمد پاک دی امڑی کتھے وے اما آمنہ روندیاں اکھاں دے نال جواب دیندی ہے پاک محمد روندیاں اکھاں دے نال عبد المطلب دے سینے دے نال لگ جاندے نے اوے عزیز الرحمان جے اج تینوں اے صدمہ ملیا ہے تے اے صدمہ اللہ دے نبی نوں نہیں ملیا ہے او تینوں اے صدمہ ملیا ہے تے پاک حسین نوں نہیں ملیا ہے او تینوں اے صدمہ ملیا ہے تے پاک حسن نوں بھی اے صدمہ ملیا ہے جے تینوں اے صدمہ ملیا ہے تے بی بی زینب نے بھی 5 سال دی عمر دے اندر اے صدمہ جھیلیا ہے جدوں اما زہرا دی اکھ بند ہوئی ہے او تینوں صدمہ ملیا ہے تے بی بی زہرا نوں بھی اے صدمہ ملیا ہے جدوں 6 سال دی عمر دے اندر اما خدیجہ دی اکھ بند ہوئی ہے جدوں پاک محمد نو وصیت پئی کرتی ہے کہ میری دھی فاطمہ دا خیال رکھیا جے اور دھیاں تے او بھی مینوں پیاریاں نے لیکن زہرا مینوں ڈاڈھی پیاری ہے اے دا خیال رکھیا جے اور ساریاں تصویراں سامنے آ گئیاں نے سارے گزرے وقت یاد آ گئے نے اللہ دے نبی نے فرمایا جوانا کیوں اپنے آپ کو غریب پیا آکھنا ہے تیرے گھر تے رحمتاں دے خزانے تیرے گھر تے رحمتاں دے خزانے موجود نے یا رسول اللہ ہاتھ جوڑ کے غلام عرض کرتا ہے مدینے دے تاجدارا وضحا دے مغلے والیا واللیل دیاں زلفاں والیا علم نشرح دے سینے والیا او ید اللہ دے ہتھاں والیا حکم فرماؤ نا میرے واسطے کی حکم ہے اللہ دے پیغمبر حکم ارشاد پہ فرماؤں دے نے اور صبح سویرے نال محبت تکل صورت وادی صبح سویرے نال محبت تکل صورت وادی میں ترجمہ پیا کرنا فرمان میرے آقا دا فرمایا جا ماں دے چہرے دی زیارت کر اور صبح سویرے نال محبت تکل صورت وادی اوے حج قبول دا بولو جنہاں ماما بیٹھے نے بولو جنہاں ماما نال پیار ہے میرے نال بولو اور صبح سویرے نال محبت تکل صورت وادی اوے حج قبول دا رب بابا نے رات قسم خدا دیے ماں پیا دی کر لکھ تمتے ماں پیا دی کر لکھ تمتے یہ تو جنت جانا ہے ماں دے قدماں چھو پال جو کچھ پانا ہے ماں دے قدماں چھو پال جو کچھ پانا ہے کل حشر لو اے سرمایہ تیرے کم میں آنا ہے ماں دے قدماں چھو پال جو کچھ پانا ہے فرمایا سونیا جا تے اپنے ماں دے چرنوں محبت نال بیٹھنا تیرا کم ہے تینوں حج دا ثواب دینا عرش والے جنہاں دے والدین حیات نے انہاں دی خدمت کرو احترام کرو یہ جنت دے خزانے نے رب دیاں